بغض حیدر میں کیا نہیں کہتے، بغض حیدر میں کیا نہیں کہتے، میں تو کہتا ہوں کچھ مزید کہو۔ بغض حیدر میں کیا نہیں کہتے، میں تو کہتا ہوں کچھ مزید کہو۔ نام رکھو معاویہ اپنا، اپنے بیٹے کو بھی یزید کہو۔ بغض حیدر میں کیا نہیں کہتے، میں تو کہتا ہوں کچھ مزید کہو۔ نام رکھو معاویہ اپنا، اپنے بیٹے کو بھی یزید کہو۔ اور اب خطیب العصر جناب علامہ علی ناصر الحسینی آفترہاڑہ خطاب فرمائیں گے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین سیدنا و مولانا ابی القاسم محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین المظلومین، اما بعد فقد قال سبحانہ وتعالی فی کلامہ المجید، بسم اللہ الرحمن الرحیم۔ یوم ندعو کل اناس بامامہم، صدق اللہ العلی العظیم۔ صلوات بر محمد و اہل بیت اللہ۔ دعا ہے اللہ بعد اللہ شریف حضرت امام موسیٰ کاظم علیہ السلام دی بارگاہ حاضری دین والے تمام عزاداران ہمیشہ دنیا دے آفات و بلیات تو محفوظ رکھے۔ بانیان مجلس جتنا حضرت ستویں امام دی حضرت امام رضا علیہ السلام باب الحواج دی شہادت دے سلسلے مومنین نو ذکر سنن دا گریہ سن کرن دا موقع دیتا ہے، فراہم کیتا ہے۔ خالق کائنات انہاں دی توفیقات اضافہ فرمائے۔ ایک میری مومنہ بہن ہے جی، انہاں دے زخمی نے، انہاں دے کوئی لت تکلیف تے دعا ہے باب الحواج دا صدقہ خالق انتہائی جلدی صحت کاملہ اور عاجلہ عطا۔ میرے محترم سامعین، جیسا کہ تمام دوستان دے علم ہے کہ ستویں امام دی بارگاہ نظرانے واسطے یہ سلسلہ سالانہ مقرر کیتا گیا ہے۔ پوری دنیا لفظ امامت نو، لفظ امام نو جتنی بھی اہمیت حاصل ہے مذہب شیعہ تو تھوڑی۔ مذہب اہل بیت امامت نو جڑی اہمیت حاصل ہے، دنیا دے کسے مذہب امامت دے لفظ نو وہ اہمیت حاصل نہیں۔ جدوں کسی شیعہ بچے دی زبان تے یا کسی شیعہ دوست دی زبان تے لفظ امام آئے گا، وہ تے تصور وچ کوئی گناہگار نہیں آئے گا۔ جدوں وہ زبان تے لفظ امام آئے گا، وہ تے تصور وچ کوئی گناہگار نہیں آئے گا۔ جدوں وہ منہ تے لفظ امام آئے گا، وہ تے ذہن وچ کوئی ان پڑھ بندہ نہیں آئے گا۔ رسالت مآب تو بعد امت مسلمان دی ہدایت واسطے جڑے لوگ خالق نے مقرر کیتے، انہاں واسطے دو لفظ استعمال نے، ایک خلیفہ ایک امام۔ جدوں نبوت ختم ہو گئی، رسالت ختم ہو گئی، تو نبوت و رسالت دے نال سلسلہ جبریل رکیا، یعنی وحی آندی ہے پیغام لے کے تے رسول تک، جے کو خبر آندی ہے تے نبی تک۔ کتنی اہمیت ہوئے گی اس انسان اکمل دی کہ نبوت و رسالت تو بعد سلسلہ وحی رک جائے مگر پھر بھی ہدایت کرے۔ اس کو کتنا علم ہونا چاہیے کہ قیامت تک دے آنے والے لوگوں دی ہدایت دا موجب بنے۔ دو چیزاں نال، دو لفظاں نال پوری دنیا تے رسول اللہ تو بعد یہ ہدایت والا سلسلہ جاری ہے، اور ہر مذہب وچ دو ہی لفظ نے، ایک خلافت ایک حضور امامت۔ نبی تو بعد یا امام ہے یا خلیفہ ہے۔ جڑا لوگاں نال ساڈا تھوڑا جہا اختلاف ہو جاتا ہے وہ میں اپنے بچوں تک واضح کرنا ہے، کسی نال مینوں غرض نہیں۔ ساڈے بچے غور نال سننا ہے، پوری دنیا اسلام وچ نبی تے رسول تو بعد یعنی رسالت مآب تو بعد جنہ لوگاں نے امت دی باغ ڈور سنبھالنی ہے، انہاں واسطے دو لفظ استعمال ہوئے نے، خلیفہ اور امام۔ پوری دنیا وچ سوائے مکتب اہل بیت تو خلیفہ الگ ہے، امام الگ ہے۔
یعنی پوری دنیا میں جڑا خلیفہ ہے وہ الگ ہے، وہ خلافت کرے گا، اور جڑا امام ہے وہ لوگوں کو دینی مسائل تو آگاہ کرے گا۔ پوری دنیا میں خلیفہ الگ ہے، امام الگ ہے۔ ایک مکتبہ اہل بیت ہے جہدے وچ جڑا خلیفۃ اللہ ہے وہی امت دا امام، اور جڑا امت دا امام ہے وہی خلیفۃ اللہ ہے۔ ساڈے نزدیک حکومت کرنا یا نہ کرنا کوئی مسئلہ نہیں۔ خلیفۃ اللہ خلیفہ ہے، وہ حکومت انہوں ملے یا نہ ملے۔ امام امام ہے، وہ کوئی مسئلہ پوچھے یا نہ پوچھے۔ یہ ضروری نہیں کہ امام کی دکانداری چلے، ضروری دکاندار دا امام نال کوئی تعلق نہیں۔ امام امام ہے، وہی ساڈا خلیفہ ہے، وہی ساڈا امام ہے، وہی ساڈا ہادی ہے، وہی اللہ دا ولی۔ ساڈے نزدیک حضور تو بعد جڑا خلیفہ ہے وہی امام ہے، وہی ولی ہے، وہی ہادی۔ ساڈا وہی ہادی ہے، مثلا خلیفہ تو ہو بلا فصل، حضرت علی واسطے ساکھ ہے، وہی ساڈے امام نے، وہی ساڈے ہادی نے، وہی محمد تو بعد ساڈے ولی نے۔ عزیزاں گرامی قدر، اے خلافت اور امامت اس ویلے پاکستان میں جڑے لوگ مثلا حکومت کر رہے ہیں، جناب دا ویسے اپنا کی خیال ہے؟ انہاں تو قابل کوئی بندہ نہیں۔ جواب دیو نا۔ اس ویلے جڑے بندے صدر، وزیر اعظم اور وزراء اور ساری کابینہ ہے، تو اڈا کی خیال ہے کہ اے آخری حد تے عالم نے، آخری حد تے محقق نے، اور آخری حد تے سائنسدان نے، یہ آخری حد تے عاقل نے، انہاں تو علاوہ کوئی بندہ حکومت نہیں کر سکتا؟ یا یہ چلے جان کے بعد عمران خان دے بندے آ جان گے، تو اڈا کی خیال ہے انہاں تو کوئی عقل مند بندہ باقی نہیں؟ وہ چلے جان گے پیپلز پارٹی دے، تو اڈا کی خیال ہے وہ چند لوگوں تو علاوہ یہ سارا 200-300 بندہ بنتا ہے جڑے بار بار آتے ہیں۔ انہاں وچ ایسے بندے بھی موجود نے جڑے وزیر ہیں لیکن انہاں نال جڑا مشیر ہے وہ زیادہ پڑھے لکھے ہے۔ بھئی وزارت وہ کر رہے ہیں لیکن وزیر زیادہ پڑھا لکھے ہے۔ ایسے ایسے پاکستان کے ججز موجود نے جنہاں دے فیصلے دوسرا بندہ لکھتا ہے، فیصلے دوسرا بندہ لکھتا ہے۔ یعنی ایسا ہو سکتا ہے کہ حکومت کرنے والے بندے سارے جہان دی نظر وچ بہت اچھے ہون لیکن انہاں دی نظر وچ بھی کوئی اچھا ہوئے، جڑے سمجھتے ہیں کہ اگر اے نہ ہون تو ساری حکومت بھی کسے کم دی نہیں۔ یہ دا مطلب ہے حکمرانہ تے بھی غور پر نہ کرنا پائے گا کہ حکمران اپنے طور تے اب ہر محکمے دا ایک سیکٹری ہے پاکستان وچ، مثلا محکمہ زراعت ہے، وہ دا باقاعدہ ایک سیکٹری ہے بڑا پڑھیا لکھیا بندہ، میڈیکل دا ایک سیکٹری بڑا پڑھیا لکھیا ڈاکٹر۔ جڑا وزیر تعلیم ہے یا جڑا بندہ یعنی میڈیکل دا وزیر ہے، وزیر صحت ہے، یہ ضروری نہیں کہ وہ سیکٹری تو پڑھیا لکھیا ہوئے۔ حکومت وہ کر رہے ہیں لیکن کام سارا سیکٹری چلاتے ہیں، اور جڑے سیکٹری ہوندے نے وہ بڑے پڑھے لکھے ہوندے نے، وہ جڑا حکومت کرتا ہے وہ بھی جانتا ہے میرے تو پڑھے لکھے نے۔ فرق اینا ہوندہ ہے کہ سیکٹری جڑا ہے انہوں حکومت دا نمائندہ ہوندہ ہے، حکومت انہوں رکھیا ہوندہ ہے، گورنمنٹ رکھیا ہوندہ ہے۔ یہ جڑا وہ دے اتے کھلوتا ہے نا انہوں بندیاں چنیا ہوندہ ہے، اے بندیاں جدوں چنیا نا یہ ہو جائے چنیا۔ بندیاں انہوں چنے ہیں، یہ مطلب ہے کہ کسی خلیفہ یا امام اگر حکومت نہ ملے تے کدی بھی نہ سوچنا کہ شاید جڑا حکومت کر رہا ہے یہ تو زیادہ عقل مند ہے۔ اسی او منصف قوم ہے میرے دووے ہاتھ قرآن تے، خلیفہ لوگاں نے ہارون رشید نو منے، اساں موسیٰ کاظم نو ہی منے، کیونکہ لوگاں حکمران نو خلیفہ منے۔ ساڈے نزدیک حکمرانی دا خلافت نال کیا تعلق ہے؟ خلیفۃ اللہ، وصی رسول، جانشین مصطفیٰ، ولی مطلق، اور امام کن ہونا چاہیے ہے؟ وہ میں میرٹ تے بیان کر دینا، ساڑھے کول جڑا اس ویلے میرٹ ہے، دو ہی میرٹ نبی چھٹ گئے، ایک قرآن تے ایک اہل بیت۔ اہل بیت دا نمائندہ اس ویلے غیب ہے، قرآن موجود ہے، تے جدوں تک وہ غیب نہیں اس وقت تک قرآن کو پوچھنے ہیں، جدوں وہ آ جان گے قرآن بھی انہاں کو پوچھاں گے۔ مولا تانوں آباد و شاد رکھے۔ جدوں تک مہدی غائب نے، شکریہ کرنا، اس وقت تک اسا قرآن نہ رابطہ رکھنا ہے۔ مہدی آ جان گے پھر یہ متعلق بھی انہاں کو پوچھاں گے، کیونکہ صاحب قرآن نے۔
دو لفظ ہیں قبلہ، ایک امام ایک خلیفہ۔ بندے امام کنوں منے چھڑ دو، بندے تے ایسے نے کہ جڑا مکے نماز پڑھاندا ہے انہوں بھی امام کعبہ کہہ دیتا ہے۔ امام کعبہ دا مطلب کی ہے کعبے دا امام۔ کعبے دا امام تو اڈا کی خیال ہے کعبہ ہوتے پیچھے ہوندے لوگاں نو کدی پتہ لگ جائے نا امام انہوں آندے نے جڑا اگے ہوئے تے کدی بھی نبی نو کسے دے پیچھے نہ کھلار۔ مولا تو اللہ آباد رکھے مہربانی۔ قبلہ امام کعبہ دا معنی کی بنتا ہے؟ امام جماعت دا کی معنی ہے؟ میں تو جلدی سمجھا دینا، بچے بولن جی امام جماعت کنوں آندے جڑا جماعت دے اگے ہوئے، تے امام کعبہ کنوں آندے جڑا کعبے دے اگے ہوئے۔ مولوی سوچ کلا بہ کے اے کعبے دے اگے ہوئے کہ کعبہ دے اگے؟ تساں غور نہیں فرمایا؟ اور یار سارے میڈیا چ بھی کسے نہیں سوچیا کہ امام کعبہ وہ کی پہ کر دیو؟ امام انہوں آندن جڑا اگے ہوئے، وہ امام بھی کدی پیچھے ہوئے؟ امام کنویں صف چ ہوندا؟ جی کیا بات ہے، ساریاں صفاں تو اگے۔ اللہ پاک نے نا قبراں چوں نبی اٹھا لے سن ایک رات شب معراج، انہاں قبراں چھڑ دیو سارے۔ اللہ انج کر سکتا جے؟ حیران ہو گئے نا میرے لوگ۔ اللہ فرمایا ساری دنیا تے میں نیند غالب کر دینا، کوئی نہیں اٹھے گا، صرف تسی اٹھو۔ تو قبراں چوں نبی اٹھ کے کھڑے ہو گئے، مسجد اقصیٰ پہنچو، ایک لمحہ نہ لگے تھے مسجد اقصیٰ پہنچ گئے۔ انہاں کہا جی کرنا کی ہے؟ انہاں فرمایا مگر کھلوے تو اڈا امام آ رہے ہیں۔ میں امام پڑھنے لگا جی، میں امام دا میرٹ دسن لگا، جرا پیسے کھلو جو ہون تو اڈا امام آ رہا ہے تو نماز پڑھائے گا۔ اے اپنے اپنے پنڈ آپ امام سن۔ اے آدم علیہ السلام تو لے کے خاتم الانبیاء حضرت عیسیٰ علیہ السلام تک اپنے اپنے پنڈ آپ امام سن۔ جڑے ویلے وہ کٹھے ہوئے تو نہ آکھیا لو جی اے دا مطلب ہے امام الائمہ آ رہے ہیں، امامہ دا امام آ رہے ہیں۔ ہر امت تے چودہ نبی امام ہوندا نا، اے سارے اللہ نے امام کٹھے کیتے ہیں، عوام نہیں امام۔ عوام تے ساری مریض ہی امام کھڑے ہوئے، اور سارے امام کھلوتے بندے سن پہ کہ سانو نماز کنے پڑھانی ہے۔ میرے دووے ہاتھ قرآن تے پوری دنیا مان گئی ہے، جڑا اگے کھلوتا ہے نا وہ علی دا بھی امام ہے۔ مولا تو انو آباد رکھے۔ جڑا اگے کھلوتا ہے حسن دا بھی امام ہے، جڑا اگے کھلوتا ہے شبیر دا بھی امام ہے، جڑا اگے کھلوتا ہے زہرا دا بھی امام ہے۔ آدم علیہ السلام بھی پیچھے، حضرت عیسیٰ رضی اللہ تعالیٰ عنہ بھی پیچھے۔ علیہ السلام آج میں معافی دینا جی، علیہ السلام یہ جڑے مگر میرے نبی دے کھلوتے سنو علیہ السلام نے، علیہ السلام نے۔ موسیٰ کاظم دی تینوں سمجھ آ جائے گی جے تینوں اس گل دا پتہ لگ گیا اے جدے اگے علیہ السلام نہیں کھلوندے اے رضی اللہ دے اگے کیویں کھلوندے؟ مہربانی تساں توجہ فرما دے۔ اچھا ایک اور گل دساں، شکریہ قبلہ، امامت دا معیار جی، معیار امامت دس رہے امام موسیٰ کاظم تک ہونا چاہنا جی۔ شکریہ۔ حضرت آدم علیہ السلام، حضرت یوسف، حضرت اسماعیل، حضرت عیسیٰ علیہ السلام سارے پیچھے سن۔ یہ اتنی ضروری گل سی جڑی لوگاں تک اللہ پہنچائی ہے۔ اگر پہنچ جاندی نا تے بندے من جاندے، یعنی حق اس طرح سمجھو کہ حق الیقین تے بندے فائز ہو جاندے، حق نو من جاندے، یقین کر لیندے۔ تو میرا خیال ہے شاید پھر اس طرح نہ ہوندا۔ ویسے اللہ نے گل منوان واسطے تے امامت نو سمجھان واسطے اجے بھی ایک علیہ السلام نو زندہ رکھے۔ شکریہ قبلہ۔ اس ویلے ایک علیہ السلام چوتھے اسمان تے موجود ہے تے زندہ ہے تے بیٹھا ہے۔ سبحان لو جی، لو جی، وہ جڑی گل میں بڑی بنا بنو کے کرنی سی نا انہاں کر بھی چھڑی۔ میرا خیال اتنے ہی مکا دینی چاہیے، اور تمہیں زیادہ دیر نہیں کرنی چاہیے کیونکہ مجمع میرے تو تیز ہے۔ میں آکھیا چوتھے اسمان تے ایک علیہ السلام زندہ ہے، انہاں آکھیا علیہ السلام دے امام تے صلوات پڑھو۔
ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਨਾ کہ جدو مہدی آنا ہے تو حضرت عیسیٰ نے آنا ہے اگے کنے کھلونا ہے کیونکہ ہر نبی علیہ السلام میرے نبی کو ایک وکھرا ہوتا ہے وہ ہے صلی اللہ علیہ وسلم نہیں وآلہ وسلم میں اگے بھی بچیاں نو آکھیا سی ایک باری جیڑا مولوی ٹی وی تے آوے تو لوگ سمجھتے ہیں بڑا آدمی ہے ٹی وی تے آیا ہے نا ٹی وی تے پنڈ بھی آؤندے نے جیڑا بندہ ٹی وی تے بیٹھ کے آکھے نا صلی اللہ علیہ وسلم وچوں آل کڈے چینل بدل کے وہ نالوں رچ ویکھ لو تے چنگا میں تمہیں پکی گل بتا سکتا جنوں آل وارش نہیں نہ ہوندی جنوں آل وارش نہیں ہوندی خدا دی قسم دے تو جانور ویکھنا بہتر ہے کہ آخر نیشنل جغرافی کوئی نہ کوئی عقل دی گل دس ہی چھڑ دینا صلی اللہ علیہ وآلہ وسلم یہ آلہ ہی کنوں اندر آلہ ہی میں بحث نہیں پہندا کہ چادر دے اندر کون سی باہر کون سی یہ میرا خیال ہے مسئلہ حل ہونا نہیں یہ مسئلہ پہ گیا مناظرے وچ کہ آلہ ہی کون ہے آلہ ہی کون ہے او بھی آلے تے او بھی آلے بندیاں اس آل نو انگریزی دا آل سمجھے یقین کرو جی بندیاں اس آل نو کی نے آل دے سپیلنگ جی اے ڈبل ایل آل سارے ہی سارے ہی یہ جو سارے ہی آل نے یہ جو نماز پڑھتا ہے یہ ہو رہے یہ جدے ہوتے درود پڑھتا ہے وہ دے ہو رہے یہ سارے ہی آل نہیں بندے انگریزی دا آل سمجھے یہ مسئلے حل ادو نہیں ہونے نہ مناظرے نال نہ مذاکرے نال نہ ٹیبل ٹاک نال یہ ادھر نہیں پتہ لگنا ہے یہ آل ہی کی ہے آدم علیہ السلام بھی میرے نبی تو پیچھے تے عیسیٰ علیہ السلام بھی میرے نبی تو پیچھے آخری سیکنڈ لاسٹ نبی نو علیہ السلام اللہ چوتھے آسمان تے رکھے ہے انہیں ادھر نہیں ہونا ہے اس منتظر نے جدن وہ منتظر آیا اس منتظر نال آنے ایک کوئی مولوی نو مسئلہ پوچھی تے قرآن تے ہاتھ رکھوا کے سارے مسئلے ایک پاس چھٹ کے ایک کوئی بہت اچھی گل تو میں آنا ہونا پہ رمضان چ پوچھو تے رمضان چ بھی اثر تو بعد تے شام دی نماز تو پہلا پوچھو کیونکہ اس ویلے مولوی لڑن جوگا نہیں رہی کیونکہ بلا جڑا روزہ رکھدا انہوں ہی پتہ ہے بھئی اثر تو بعد جس بندے نے 2 بجے دا بوجھ چ مرود پائے ہیں وہ لڑدا تو کسی نال نہیں نا ان تو پتہ بھی روزہ افطار ہونا تو میں کھانا ہے یہ جدو مولوی چنگا بھکھا ہوئے نا اس ویلے مسیتے جا کے آخر تم ہی روزے وچ تے ممی روزے وچ تینوں روزے والے دا واسطہ ہے تم ہی روزے وچ تے ممی روزے وچ تینوں مدینے دے روزے والے دا واسطہ ہی قرآن تے ہاتھ رکھ کے صرف ایک گل دس نہ پہلا نہ بعد صرف ایک دس جدن عیسیٰ تے مہدی نے آنا ہے اگے کنے کھلونا ہے تے پیچھے کنے کھلونا ہے سار اٹھاؤ جی جدو من جانا کہ مہدی نے کھلونا ہے انہوں آکھیاں علیہ السلام جدے پیچھے کھلوتا ہے نا اوہی آلہ ہی صلی اللہ علیہ وآلہ وسلم یہ جڑی آلہ ہی ہے نا یہ دے ویچی امامت ہے یہ دے ویچی خلافت ہے تو ہاں گالی دوئے پڑھ لگا میں پیانا ایک امامت پڑھنے لگا ایک خلافت ایک آیت پڑھنا امامت واسطے قرآن چوں ایک پڑھنا خلافت واسطے جدو دووے آیتاں پڑھ کے میں چھڑاں گا نا ایتھے لیا کے نتیجہ رکھاں گا ادو پھر نہ دوواں آیتاں دی روشنی وچ ویکھاں گے موسیٰ کاظم کنواں مولا تو انہوں آباد رکھے میرا خیال ہے موضوع جناب دے ذہن چاہ گیا میں تو 18 منٹ تے تمہید چلے گیا بسم اللہ الرحمن الرحیم 3 باری ایک لفظ آئے گا جی مہربانی کرنی جی وہ لفظ ہے انی کی جی انی دا معنی میں انہیں پوچھ لینا جی میں انہیں پوچھ لینا جی ذہن چ رکھنا جی انی دا معنی میں جدوں کوئی آکھے گا نا انی او دا معنی وہ کہہ رہا میں بس یہ ذہن چ رکھنا مہربانی یہ دے وچ ساری مجلس ہے جدا انی نو فوکس جن نے کر لیا او دے تک آج دی مجلس بہت اچھے طریقے نہ پہنچے گی ویسے تو ہر ایک تک پہنچے گی اللہ فرماتا ہے اِذ ابتلی ابراہیم ربہ بکلمات فاتمہن
اس کے رب نے آزمایا ابراہیم کو چند باتوں سے، جب آزمایا تو وہ پورا اترا، پورا اترا، جس آزمائش میں ڈالا وہ پورا اترا، جس آزمائش میں ڈالا وہ پورا اترا، جس آزمائش میں ڈالا وہ پورا اترا، 100/100 نمبر لے کے پاس کر گیا۔ تو کالا، اللہ نے کہا انی، سبحان اللہ بھائی کیا بات ہے، اس انی میں راز نہ ہوندا تو میں زور نہیں سی دینا۔ ہن سواد مینوں آ رہا تو سمجھ لیا، انی کیا کہا اللہ نے، انی ترجمہ میں، ہن سواد دینا، کالا اللہ نے کہا کیا، انی میں، اللہ فرمایا میں اللہ فرمایا میں، جی فرماؤ کی فرمان دے ہو، فرمایا انی جاعلک للناس اماما، میں تجھے بناتا ہوں لوگوں کا امام۔ صدقہ جاواں، انی جاعلک، ایک کا ہے ابراہیم، انی ہے اللہ، اللہ فرمایا میں بناتا ہوں، کون، بولو بولو، میں، جیڑا بندہ کم کرتا ہوئے تو وہ آکھے میں پہ کرنا، بندے دی گل کرنا وہ تو اچھی گل ہے، تھلے آ جاؤ، ہو تھلے آ جاؤ، چلو بندہ چھڈو، بی بی ہانڈی پکاندی ہوئے تو وہ آکھے میں پکانی ہے بھائی، فکر نہ کرو تسی اپنا کم کرو میں پکانی ہے بھائی، جیڑی اوتھوں اٹھے تو لیا کے ہاتھوں دے کو ڈوئی کھولا پورا لیا میں ویکھا، یہ مطلب ہے وہ جو آندی ہے میں پکانی، وہ جڑی وچوں پہ گئی ہے، یہ مطلب ہے وہ انہوں ایڈا سیانا نہیں سمجھ۔ صدقہ جاواں، ہائے ہائے یار میں دنیا دی مثال پہ دینا، بھئی وہ آکھے بھی میں پکانی ہے تسی سارا ٹبر اپنا کام کرو، اوتھوں ایک اٹھے نہیں ادھر ہو آوے آوے، یہ مطلب ہے جڑی وچوں پہ ہاتھ پاندی ہے یہ انہوں اپنے تو دلا نہیں سمجھتی تے حساب نال وہ اس بزتی کر چھڑی ہے، وہ جو آندی ہے میں پکانی ہے، یہ مطلب ہے انہوں پکان دی جاچ نہیں، تو بچوں پہ گئی، بچوں پہ گئی۔ قرآن دا نام توحید ہے، توحید نہ کر، اللہ جو فرمایا امام میں بنانا، تو بچوں توحید ہے، صدقہ جاؤں، انی اللہ فرمایا انی میں جاعلک، تجھے بناتا ہوں ابراہیم میں، للناس، بولو جی للناس اماما، میں تجھے لوگوں کے لیے امام بناتا ہوں، میں تجھے بناتا ہوں للناس اماما۔ پہلا نتیجہ وصول کرو میرے محترم سامعین، میں بناتا ہوں اے ابراہیم تجھے للناس اماما، اے للناس اماما، امام لوگوں کے لیے ہوتا ہے، لوگ امام بناتے نہیں۔ صدقے جاواں، امام لوگوں کے لیے ہوتا ہے، لوگوں کا یہ حق نہیں کہ وہ امام بنائیں۔ اے تو انہوں پتہ ہے آج کل شرک دا بڑا رواج ہے، اوتھے شرک ہو گیا، اوتھے شرک ہو گیا، اوتھے شرک ہو گیا۔ آج میں بھی ایک دسن لگا، دسیا تو کدی نہیں، جرت کرنے لگا شرک کی، اللہ آکھے نا میں، جڑا وچ پہ جائے وہ مشرک ہے۔ صدقے جاواں، صدقے جاواں، اللہ فرمایا امام میں بناتا ہوں، جڑے بندے آکھنا سی کٹھے ہو کے امام بنا لگے سارے مشرک نے۔ صدقے جاواں، بہت شکریہ، بہت مہربان، انی میں بناتا ہوں، جاعلک تجھے للناس اماما، تجھے میں بناتا ہوں، میں نے تجھے آزما لیا ہے، میں نے تجھے سواد لینا جے، میں میرٹ دسن لگا امامت دا، جدوں اللہ فرمایا نا میں تینوں آزما کے بنانا، ادوں 4 پھل لگے سن تے وردی پا کے کھلوتے سن، حضرت ابراہیم نو ایڈی وردی پھبی ہے، ایتھے سٹار نبوت دا، نار رسالت دا، ادھر خلت دا، ادھر علیہ السلام دا، 4 پھل لگے نا تو وردی پا کے کھلوتے ہیں، نبی بھی، رسول بھی، خلیل بھی تے امام بھی۔ ہوں جی وردی تو ذہن چی انچ کر کے ٹائٹ ہو کے کھلوتے ہیں، ایک وقت نبی بھی، نال رسول بھی،
نال خلیل بھی نال علیہ السلام بھی. اللہ فرمایا 2-3 پرچے دے لیں تو کچھ عہدہ اور نہ دے دیں. اوئے ہوئے وہ فرمان لگے اتنا کوئی تو میں اگے ہوں. ایک باری عہدے دی چمک تو بکھا. ادھروں امامت دی چمک پئی. فرمایا آزما. اوئے ہوئے آزما میں تیار ہوں. جس عہدے دی خواہش نبوت کرے وہ دا نام ہے امامت. جس عہدے دی خواہش رسالت کرے اس عہدے دا نام ہے امامت. فرمایا آزما تے بنا. یہ آزمایا تے بنایا. آزمایا کیوں جاندے پتہ لگ جا کنے جو گئے. یار پڑھے لکھے ہو پیپر نہیں دیتے کدی. پیپر دیتے ہیں کیوں پیپر ہوندے نے پتہ لگ جا کہ اے کنے جو گئے اے کنے جو گئے تے اے کنے جو گئے. میں ٹیچر ہوں. اسی کئی باری صدقے نا والدین نو والد محترم نو بچے دے نو صدقے امتحاناں تو پہلا آندے ہاں اینو کسے کام تے پا لو. اے نہیں جے انہیں جو اے نہیں جے سواد لینا میرے ویکھ اے نہیں انہیں جو گا. حالانکہ ساڈے کول بچہ مخصوص ٹائم تے آوندا ہے تے مخصوص ٹائم تے ٹر جاندا. 9 بجے تو لے کے 2 بجے جہدے کول تھوڑا جہا وقت دیندا ہے اونوں حساب لگ جاندا ہے کہ کنے جو گئے. جہدے کول تھوڑا جہا وقت دے طالب علم انہوں پتہ لگ جاندہ ہے کنے جو گئے تے جنہیں بنایا ہی آپ ہوئے. پتہ سی اللہ نو ابراہیم کنے جو گئے. اے جے ڈوئی سبحان اللہ مہربانی جناب. اے دوائیاں ڈاکٹراں مرائیاں نے تو لکھیا 2017 تک استعمال کریا جے پھر نہیں. 2017 تک ٹیکہ چلے گا پھر پوائزن نہیں. جنہیں بنایا ہوئے انہوں پتہ ہوندہ کنے جوگی ہے. جنہیں کوئی شے بنائی ہوئے اللہ نے ابراہیم نو بنایا یا نہیں. اللہ نے نہیں پتا پہ جدوں میں آکھیا بت توڑ دے گا. امتحان ہے. وہ امامت دا پہلا پیپر بت شکنی ہے. تو سا غور نہیں فرمایا. وہ اننے بات ہے کسے نو امام نہیں نہ ماننا چاہیے. امامت دا پہلا پیپر ہے. اللہ فرمایا بت توڑ. فرمایا پان دیاں گا فکر نہ کری جے کو بچ گیا تو دسیں. فرمایا امامت پہلے نہ توڑ. امامت کا امتحان میں بت شکنی ہے بت پرستی نہیں. صدقے جاواں میرے عزیزو. حضرت ابراہیم دا اللہ نو پتا سی بت پنوائے تے بن دے گا. انہوں آگے جھاڑ آکھیا مار دے گا. انہوں آکھاں گے نا پتر تے چھری رکھ ایسے رکھ دینی ہے. اللہ نو پہلے دن تو پتا سی. میں کہا اللہ لوگ تے تجربے واسطے امتحان نہیں دن کہ پتہ لگ جائے کنے جو گئے. جدو تیرے علم چھے کہ ابراہیم اس قابل ہے کیوں دشوار گزار راستہ جو گزارے. شاید میرا اس پنجابی دا جملے نو مجلس مکمل ہو جائے. اللہ نے انج فرمایا میں نو انج لگا جی میں خالق کا کیا ہوئے اور پتا تے میں نو پہلے دن ہے ایک کنے جو گئے ایک کنے جو گئے. اس بڑھڑے دا بھی میں نو پتا کنے جو گئے. اے دے پتر دا بھی میں نو پتا. آئے ہائے اے ساکھنا میں پھیرنی ہے تے او ساکھنا میں پھرانی ہے. میں اچھے طریقے نہ جاننا. میں مشکل تے دشوار گزار پرچیاں جو تاں پیا گزارنا. اے لنڈی بچی دی امامت واسطے لال نہ ڈنگے. اوہ ایمیں کوئی کار اٹھ کے بندہ نہ آکھے ممی پیپر دینے نے. اوہ ہوئے نہیں میں جملہ بدلا پڑھیا لکھیا واسطے بدلنا. جدے گیس پیپر نو ویکھے بندے دی صلاح رہ جانا انہوں امامت نہ نہیں. تو سا غور نہیں فرمایا. جنہ آرٹس رکھی ہے نا بچیاں وہ آرٹس بڑے تیز بھی ہونا انہاں کو سائنس والوں دا پرچہ نہیں پڑھیا جاتا. انہوں دیو فزکس دا پرچہ یا کیمسٹری دا انہوں آہ جواب تے کتے رہ گیا اے سوال ہی پڑھ. وہ اندہ پایا جی اسی نہیں جے انہیں جو کہ اللہ فرمایا ابراہیم کام تیرے کڑوں او لینے نے بندے ان جی مان جان گیا سی نہیں انہیں جو. بہت شکریہ جناب. اللہ نے امام بنایا اور کیا کی انی جائلو کا للناس اماما. اے دا مطلب امام جدوں بنائے گا اللہ بنائے گا. امامت کی گفتگو میں ختم کر دیتی کیونکہ مکانی نہیں ہے کدھر. دوسری پڑھ لیا خلافت واسطے اگر یاد رہی ہو گل جڑی میں آکھی سی تو سواد ہے. وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ
اس وقت کو یاد کیجئے جب کہا تیرے رب نے ملائکہ سے کیا انی شاباش بھائی کیا بات ہے میں کیا سی سواد ہونا نہیں میں نے آیا جنہ تو یاد رکھنا چاہیے سی کیا کیا انی جائل فی الارض خلیفہ انی مانا میں بنانے والا ہوں زمین میں ایک خلیفہ امام کون بنائے گا انی خلیفہ کون بنانے والا ہے انی اے انی والے خلیفے اور ہوندے نے انی والے خلیفے اور ہوندے اوئے ہوئے لوگ آندے نے اتھے انی مچی جڑا انی مچا کے خلیفہ بنے اور ہے جڑا انی دا محتاج ہوئے ہو اے انی والا خلیفہ ہے اللہ فرمایا میں بنانا گا انی تریجی باری انی آئی تو مجلس مکمل ہو جانی آن لگی انی نہ بنا میں بنانے والا ہوں اچھا سواد ہے جدو اللہ خلیفہ بنان لگے نا اس کائنات تے پہلا ادو اور بندہ ہی کوئی نہیں بندہ اور کوئی نہیں سی جڑا بنتا پہ وہی بندہ سی جڑا بنتا ہے نا پہ خلیفہ وہی بندہ سی اور بندہ کوئی نہیں سی آئے ہائے میں یہ پنجابی ترجمہ انج کیتا ہے اللہ نے اجے بندہ اور کوئی نہیں سی تے خلیفہ بنا دیتا آمد بندے نہ آکھڑ بندے کٹھے ہون تے خلیفہ بنائی تو غور نہیں فرمایا بندیاں دی عادت ہونی سی نا بھی بندے کٹھے ہی نہیں ہوئے تے خلیفہ کیویں بنے گا اور اتھے بندے کٹھے ہوئے تے خلیفہ بنیا اللہ فرمایا بندے ہون گے تے کٹھے ہون گے نا بندے ہی نہیں ہونے سردی بڑی سی ایک مولوی شاگرد نو آکھیا چاہ ویکھ کیا بندے کٹھے ہوئے نے وہ آ کے آندا جی ایک بندہ تے وہ کٹھا ہوئے جدو حضرت آدم خلیفہ بنے نے دوسرا بندہ کوئی نہیں سی تے کٹھے کتوں ہونے سن یہ دا مطلب ہے بندیاں دے کٹھے ہون دی خلافت محتاج نہیں اللہ دی رضا دی محتاج جڑے ادو ہے سن وہ فرشتے سن تے یا جن سن کالو ان سب نے مل کے کہا اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء نہ بنا فساد ہو جائے گا روڑا پہ جائے گا خون بہہ جائے گا اللہ فرمایا کی پہن دے کہنے لگے وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ ہم تیری تسبیح بھی کریں گے اور ہم تیری تقدیس بھی کریں گے تیری حمد بھی کریں گے نہ بنا اے خون خرابہ نہ ہی ہوئے تو چنگا اے خون تو گل یاد آئی اے جڑا بینک قائم ہویا نا جی اے شاہ جی دس سن پہ اے بلڈ بینک اے نال ضرور تعامل کرو ایک تے پتہ لگ جائے میرا گروپ کیڑا ہے یہاں تے پتہ کر چڑنا چاہیے نا کسی بھن بھرا لوڑ پی جاتی ہے اپنے کسی عزیز لوڑ پہ تو بر وقت تو کم ایسا ہوتا ہے کہ ایک دم پتہ ہوئے تو فوراً بندہ آتا میرا گروپ رلتا ہے مہربانی کئی تو مننے ہی کدی نہیں نا میرا بھی کسی نہ رلیا انہوں جدوں پوچھیا ہو سکا میرا نہیں کسی نہ رلتا تیرا بتکے نہ رلتا جی جدوں پوچھیا تیرا خون میرا تو نہیں جو کسی نہ رلتا صرف اس واسطے جب بوتل نکل گئی تو پھر کی بنے گا کچھ بھی نہیں بنتا اے خون دینا بڑی گل نہیں امام بھی وہی بنے نے جنہیں خون دیتا سبق پھر پر اے امامت واسطے قومہ دی لیڈرشپ واسطے اے بڑا ضروری ہے اگر کسی نے خون کسی مومن نو کام آ جائے اے دو بڑی قربانی کوئی نہیں ایک باری دے کے بسم اللہ اے خون دے گروپ تو میں یاد آیا خون دے گروپ تو یاد آیا میرے لو دیکھو میں یاد آ گیا میں چیتا آ گیا بڑا اچھا جملہ آ گیا اسی نا نبی تو بعد کسے ایسے نو دا جان نشین نہیں بنتے جدا گروپ محمد دے خون نال نہ ہائے ہائے خدا دی قسم اسا بلا فصل بھی اونوں منے جنوں رسول آکھے دموں کا دمی تیرا خون میرا خون علی اور تیرا اور میرا گروپ ہے بڑا اچھا ہو گیا مہربانی جناب آباد ٹھیک ہو گیا تعاون ضرور کرو مولا تو حفظ و امان چ رکھے مولا تو خون چ اضافہ جلدی جلدی خون پورا ہو جڑا بوتل دے میں دیتا ہے کوئی روڑا نہیں ایسا آڑا مگر جوس پہ آدھے نہ بھی بندہ پیوے تو بھی خیر ہے
وہ ہمیں تسلی واسطے پہ آدھے نہیں. توجہ ہے جناب, بہت مہربانی. جنہ دا زنجیراں نال خون رل جائے تو کچھ نہیں ہوتا. ضرور مومن واسطے ایسا کرو, مہربانی. اچھا انہاں کی آخیا, انہاں آخیا نہ بنا, تسبیح اسی کریں گے, تقدیس اسی کریں گے. کنہ آخیا نہ بنا, فرشتیاں بھی تے جنہ بھی. اللہ پاک آخیا وہ کی پہ کر دے, انہاں ہی صرف نہیں آخیا نہ رہن دو, چھڈو پراں. تساں غور نہیں کیتا, میں کی ترجمہ کیتا, چھڈو پراں. اللہ نو بیان نے چھڈو پراں. اللہ پہ فرماندا میں بنان لگا, اس آخیا انی, انہاں آخیا چھڈو پراں. بڑا پھر اللہ لحاظ کیتا ہے, جڑا لحاظ جو نتیجہ کڈیا ہے وہ میں تواڈے سامنے پیش کرنا. انہوں مجلس آندے جے تے سمجھ آ گئی تو بچیاں نو زندگی بھر میرے مولا دے فضل نال کانفیڈنس رہے گا کہ ساڈا مذہب حق ہے. اساں کیویں اس مذہب نو منیا, اساں صرف کسی نو انے وا پیروی نہیں کیتی, اساں انی نہیں انی. ہمیں پتہ لگ جاتا ہے. لو جی لطف آئے گا قبلہ, بچیاں تساں توجہ کرنی ہے. اللہ کا انی میں بنان لگا, تے کو ملائکہ تے جنہ کی آخیا نہ بنا, چھڈو پراں. کالا, تو پھر اللہ نے کہا انی, پھر بھول گیا انہوں تیجی انی آ گئی. کالا, اللہ نے کہا انی عالم ما لا تعلمون, تم زیادہ علم رکھتے ہو یا میں, اور تم زیادہ علم رکھتے ہو یا میں. انہوں نے تسی یسیدہ نہیں نا, اللہ برابر خاموش ہو جاؤ. اور مولوی جب کم علم آدمی خلافت میں مشورہ نہیں دے سکتا, جاہل خلیفہ کیسے بن جائے. بھائی کیا بات, صدقے جاواں. فقال انبئونی باسمائی ہؤلاء ان کنتم صادقین. مجھے کہتے ہو نہ بناؤ, ان کے نام بتاؤ, بتاؤ. اور ان کے نام بھی نہیں بتاتے. قالوا سبحانک لا علم لنا, ہمیں علم نہیں, ہمیں علم. یا آدم, جی انبئوہم باسمائہم, بتاؤ تم نام. اللہ فرماتا فلما انباءہم باسمائہم, اس نے سارے نام بتا دیے. اللہ فرمایا آپ بتاؤ, لا علم لنا, ہمیں علم نہیں. نہیں نا, نہیں. انو ہے تو انو نہیں, انو ہے تو انو نہیں, انو ہے. فرمایا چپ جاؤ. صدقے جاواں, انو آندے نہیں خلیفہ, انو آندے نہیں خلیفہ, انو آندے نہیں خلیفہ. جن چکے نے, بولو ملائکہ چکے نے. جنوں فرشتہ چک جائے نا او خلیفہ ہوندہ ہے. جنہ والے خلیفہ آ جائے تو بیبیاں بھی روڑ لگ پڑ, یعنی جنہ والے فرشتہ آ جائے تو بیبیاں دیا چیکاں نکل جان, وہ بھی خلیفہ نہیں. جدے اگے جن چک جان او خلیفہ ہے, جنوں جن چمبڑ جان او خلیفہ نہیں. لو جناب, اللہ نے خلافت دیتی. ہوں میں تشریح پڑھن لگا شبیر احمد عثمانی دیوبندی دی. ایڈے بندے موٹر سائیکلوں تے آئے ہو, تیل پوا کے آئے ہو کہ جی تیل پٹرول پوا کے. مہربانی. راہ جو کوئی شے کھاتی ہونی, پیسے پوسے تھوڑے بہت لگ 10-15-20 روپئے لگ جائے. مجلس تے آئے ہیں, کوئی بڑی گل نہیں, 100-200 لگ ہر بندے کا تقریباً کوئی نہ کوئی خرچ ہے. جدھر نہیں توانائی تو خرچ ہوئی ہے. اب مینوں نے جنہیں بلایا انہوں کا خرچ کوئی نہیں ہوا. اجاں باہر لائٹاں لگیاں, ہویا خرچ. تے آن تے بھی خرچ, لائٹاں تے بھی خرچ, تے وہ جڑے لنگر وغیرہ وہ بھی خرچ, تے ذاکرہ مولیاں تے خرچ. ویخ لو ورشیاں دی بہادری, اینا خرچ کوڑوں کر کے تے دیوبندیاں دی تفسیر پہ سنا دی. حوصلہ بھائی, حوصلہ. ساڑی نہیں کدی کسے سنائی, ساڑی تفسیر کدی نہیں کسے سنائی. تفسیر دیوبندی عالم دی. شبیر احمد عثمانی دیوبندی, کسے دیوبندی نہ کدی گل کر کے ویکھیا جے. شبیر احمد عثمانی دا ایک نام ہے, عالم دین ہے, مفسر قرآن ہے. وہ آندہ اللہ نے ہر شے کا علم حضرت آدم کے دل پر بلا واسطہ کلام القا کر دی. بندہ وہ پڑھیا لکھا تو میں ان کی کروں, میں تین پڑھ ہویا تو بندہ وہ تو پڑھیا لکھا نا جنہیں لکھے. میرے منہ لوگوں کے اوپر بھی
औखियां औखियां गल्लां तू कित्थों याद कर ली? मैं हुण की करा? हुण आलिम वड्डा है, उस आख्या अल्लाह ने हर चीज़ का इल्म हज़रत आदम के दिल पे अलका कर दिया। क्यों? फरमाते ने खलीफा जो बना रहा था तो अल्लाह ने हर चीज़ का इल्म आदम के दिल पे अलका कर दिया। अलका इंज हुंदा जी, अगे अगे कोई बोलिया नहीं तो मगरों से याद नहीं किया, ना कन्ना नाल सुनिया, ना कन्ना नाल सुनिया, ना मुँह नाल बोलिया, ना मगर मगर पढ़िया तो ना कन्ना नाल सुन के याद किया। सीधा दिल ते अल्लाह ने इल्म अलका कर दिता। ये सीधा दिल ते अल्लाह इल्म अलका करे ना, वो खलीफा हुंदा है। एक गल मैं पक्की दसा जी, जिन्हों अल्लाह ने सीधा इल्म अलका किया होवे ना, ओ नहीं आंदा खलो जाओ मैं घरों पहुंचा वहां। सदके जावा, मौला तुहानू आबाद रख जी, मेहरबानी, शुक्रिया। अल्लाह ने सारा इल्म आदम के दिल पर मेरे लिए अलका कर दिया, यानी सीधा अल्लाह ने हुक्म किया ते आदम के दिल ते अलका हो गया। फिर खुदा दा वास्ता तौहीन रसूल न कर, जेड़ा अल्लाह आदम के दिल ते इल्म बिला वास्ता कलाम अलका कर सकता है, कुरान का ना ही उन्होंने मुहम्मद का ऑपरेशन करने की जरूरत है। शुक्रिया। अगली गल बड़ी खूबसूरत है, वो उत्तों मैं इमाम मूसा काज़िम ते आना, जो थोड़ी तवज्जो नहीं। फरमाते ने उस दिन से आदम को सजदा किया मलाइका ने। फ़र्क ये था कि जो सजदा कर रहे थे वो आबिद थे, जिसको हो रहा था वो आलिम था। ओए होए सदके जावा, किबला कोई लतीफ़ गल है। फरमाते ने उस दिन से पता चला कि इबादत से इल्म अफजल। देवबंदी आलम दीन की तशरीह कर रहे हैं, इल्म अफजल है इबादत से। क्यों? वो फरमाते जो सजदा कर रहे थे वो सारे आबिद थे, और जिसको हो रहा था वो आलिम था। बाबा जी तशरीफ लाया जी, पीर सरगाम शाह साहब, अल्हम्दुलिल्लाह बड़े टाइम नाल तशरीफ लाए ने। मैं बिल्कुल क्लोज कर देने लगा, दो जुमलियां तो बाद मैं सरकार मूसा काज़िम ते आ गया, बिल्कुल करीब। बाबा जी जस जुमला सुनना की फरमांदन। फरमांदन जिस दिन से मलाइका ने हज़रत आदम को सजदा ताज़ीमी किया, उस दिन से मैं वो लिख के ना तहरीर ते इस कुरान की साइड ते आप लिख के अखा नाल वेख के लिख के रखिए। वो फरमांदन इस पर इबादत पर इल्म की फजीलत साबित हुई, इबादत पर इल्म की फजीलत साबित हुई। क्यों? वो फरमाते हैं इबादत सिफत खालिक नहीं, सिफत मखलूक। इबादत अल्लाह की सिफत नहीं, ये मखलूक की सिफत है। और इल्म ये मखलूक की सिफत नहीं, ये अल्लाह की सिफत है। हजरत आदम को फरमादन सजदा इसलिए हुआ कि मलाइका के पास इबादत थी, इल्म नहीं था। इल्म अल्लाह की सिफत है। खलीफा होता ही वो है जिसको अल्लाह अपनी सिफतें अता करे। कि सुनिया जे ते मौलवी साहब असी शिया कदे तो हो गए, असी भी इसे वास्ते ही हो गए। असी सिर्फ खलीफा उन्होंने मानने जिन्हों अल्लाह अपनी सिफत अता करे। सर उठाना। फरमानदिन इसलिए अल्लाह ने उसे इल्म जैसी अपनी सिफत अता की। खलीफा वो होता है जिसमें वो सिफतें पाई जाएं, जिसमें वो कमाल पाए जाएं, जिसमें वो कमाल पाए जाएं। कौन से कमाल? जो उसमें हो जिसका वो खलीफा। इन्नी गल सी, औखा काम निकल गया, औखी तकरीर टुर गई। मैं तो पिछले लफज ही खा गया जो उन्हें इस्तेमाल किया। मेरा ख्याल हो करना ताकि थोड़ा टूं ता हो ये भी मुक जाए। और फरमाते खलीफा वो होता है जिसमें मुस्तखलिफ अन हो के कमाल पाए जाए। हम ठीक है? खलीफा वो होता है जिसमें मुस्तखलिफ अन हो के। कई बार मैं आख्या औखियां गल्लां जरूर सुनिया करो, सैरकोट वाले हो। अलामा इकबाल इत्थे पैदा होया सी, बड़िया बड़िया औखियां गल्लां उस कीतियां ने, लोगों को समझ कोई नहीं आई।
پھر آخر ایتھے بھی نہ اوکھیاں سمجھیاں کدھر بھی نہیں سمجھیاں جانیاں. فرماتے ہیں خلیفہ اسے کہتے ہیں جس میں اپنے مستخلف ان ہو کے کمال پائے جائے. مستخلف ان ہو انہوں آدھنے جدہ کوئی خلیفہ ہو. مثلا حضرت موسیٰ دا خلیفہ ہارون ہے. ہارون وچ موسیٰ دے کمال دا ہونا ضروری ہے. صدقے جاواں سلیمان داؤد دے خلیفہ نے یہ مطلب سلیمان چ داؤد دا کمال دا پایا جانا ضروری ہے. ہن آدم ہے خلیفہ کدا اللہ دا وہ ہے مستخلف ان ہو یہ ہے خلیفہ. خلیفہ وہ ہوتا ہے جس میں اپنے مستخلف ان ہو کے کمال پائے جائیں. کلاشن کوف چلا کے بساں دیاں بساں مار کے اور بات ہے بڑیاں بڑھنا رکھ قرآن تے ہاتھ اسا مننے خلیفہ تو ہوں بلا فاصل. کیوں ہوئے کراشن کوف چھٹ قرآن تے ہاتھ رکھ کے علی تو علاوہ بندہ دس جدج محمد کمال پائے گا. سر اٹھا لو مہربانی بخا بخا او بندہ لے آؤ جدے بچے رسول دے کمال پائے جاندے ہو. شروع کر میں پڑھن لگا سبحان. جی مہربانی میں قبلہ جملہ کہہ کے جاز رہنے لگا. شکریہ قبلہ. کمالات مصطفیٰ دی لسٹ بنا. کمالات مصطفیٰ دی لسٹ بنا. شروع کر کتھوں کرنے نہیں جتھوں شروع کرنے نہیں کر لے اپنی مرضی کر. کمالات مصطفیٰ دی لسٹ بنا اور لسٹ کمالاں دی ایتھے رکھ سامنے شیشہ کر جے 12 نظر آئے تو شیعت چھڑ دے. مولا تانوں آباد رکھ. کمالات مصطفیٰ دی لسٹ بنا او دے سامنے آئینہ رکھ. کدی علی نظر آؤں گے کدی حسن کدی حسین کدی زین العابدین. آج موضوع 7واں چلے تھے ہی موقع کتھوں شروع کرنے نہیں. کمالات محمد. جدوں فرشتے آکھیا اقرا یہ تو ٹھیک نے میں دینا کو 2-3 سال پچھوں شروع کر نبی 20 سال دے سن اتوں شروع کر. سانو پار کوئی نہیں سانو پار کوئی نہیں. نبی 10 سال دے سن اتوں شروع کر کمال چھڑ دے سانو اتوں بھی نہیں. نبی 1 سال دے سن اتوں شروع کر. ساڈے کولوں رہنمائی کوئی نہیں جدا ماضی کمزور ہو. مولا تانوں آباد و شاد رکھے. ساڈا وہ ہادی کوئی نہیں جدا ماضی کمزور ہو. میں تیانا نبی پاک جدن 1 دن تے سن اتھوں کمال شروع کر. میں تے اور صلاح دینا تساں صلاح میرے نال رلانی. اجے نبی دنیا تے ظاہرن نہیں سن آئے. میرا دل کردا یا نبی دے دادکیاں تو شروع ہو جا یا نبی دے نانکیاں تو شروع ہو جا. عبد المطلب تے فاطمہ مخزومی نبی دے دادکے نے. وہب تے حضرت برہ نبی دے نانکے نے. شروع کر وہی نبی دادکیاں لو بھی کمال ہے محمد نانکیاں لو بھی کمال ہے. شروع کرنا. خلیفہ وہ ہوتا ہے جس میں مستخلف ان ہو کے کمال پائے جائیں. ظاہرانو کٹ کے بساں جو مارنا اور ہے اے ثابت کرنا مشکل ہے. محمد دا خلیفہ ہوئے جدے نان کے محمد دے نان کیا جیسے اور جدے داد کے محمد دے داد کے. نہیں مہربانی شروع ہو جی. انہاں دا نسب نبی دے نسب نال ملدا. اساں انہوں خلیفہ تے امام منے آرام نال نہ گل کر لی بہتا نہ کڑ پی. نبی پاک دا بھی دادا ہوئی ہے حضرت علی دا بھی دادا ہوئی. صدقے جاؤں اگے سیرت ہے کردار ہے طہارت ہے غذا ہے شجاعت ہے حلم ہے علم ہے سارے اوصاف اگے نے. پہلا تے نانکے داد کے صرف انہاں دے نبی نال رل دے. اس گل دا بڑا وٹ رہا. میں مجلس پڑھ جاؤں میں اچھی اچھی پڑھ جاؤں رولا پا جاؤں گڈیاں 2-3 اگے 2-3 پیچھے لے آواں. انج میں جڈا بھی پھڑکدا پھراں جڑا کمال زرغام شاہ جے وہ میرے چ نہیں. میرا تسی قصیدے دا حساب لاؤ پے تسی قصیدے دا حساب لاؤن لگ پے تینوں بھی قصیدہ آوندا. میں قصیدے دا حساب نہیں پہ لاندہ میں پیو دا حساب پہ آؤں. اے سید نے میں سید نہیں
کی کرتے ہو؟ میں سید نہیں، جنہ بھی پروٹوکول دیو مینوں وہ کمال حاصل نہیں۔ جڑا کمال انہاں نوں حاصل ہے اس کمال دا نال ہی ہے۔ وہ نہیں رلتے، نہیں دوجے بندے رلتے۔ میں دسنا قبر رسول تے پہنچ گیا ہارون رشید بھی تے میرا ستواں امام بھی۔ اے ہارون رشید نو زوم سی بھی حضرت عباس بن عبد المطلب دی اولاد ہوں تے نبی پاک حضرت عبداللہ دی اولاد نے، تے کوئی شرارتی ایڈا سی حضرت امام موسیٰ کاظم نو ویکھ کے آندا میں کمالات پہ پڑھنا، ایک کوئی تے اجازت۔ حضرت امام موسیٰ کاظم نہ پڑھا، آج تے کی پڑھا؟ جی پڑھنا تے ہے نا، میں ٹچ ہی نہ کراں، یہ میری توہین ہے کہ جڑا موضوع ہے جڑا موقع ہے میں ٹچ ہی نہ کراں۔ میں کمالات نو اتھے لیندا ہے، اتھے کھلو کے تے ہارون رشید کہنے لگا سارا جہان ہے کہ سلام علیکہ یا رسول اللہ، اے اللہ کے رسول تجھ پہ سلام ہو۔ تے وہ کھلو کے نا نبی پاک دے روزے تے آندا ہے السلام علیکہ یا ابن ام، اے چاچے دیا پترا میرا سلام ہو۔ اتھو امام موسیٰ کاظم فوراً بیلے فرماندے نے یا ابی بابا میرا بھی سلام ہو۔ صدقے جاواں صدقے جاواں، ہو سکیا تو تے چاچے دا پتر پہ بننا تے میرا تے سکا پہ ہوئی۔ فرمایا بابا یا ابی، اے میرے باپ میرا سلام۔ سڑدا بلدا گھر آ گیا، بغداد سد کے نا سرکار نے کہنے لگا تساں اتنے دعویٰ کر دیتا کہ اسی نبی دے بیٹے ہیں، یہ کہڑے صاحب نہ بنے؟ آپ نے فرمایا تو شک کیوں کرنا؟ کہنے لگا نبی دے چھوٹے چھوٹے پتر فوت ہو گئے، پتر دا پتر دا پتر دا پتر ہو گئے تے نسل ٹر گئی۔ جڑی بیٹی ہوندی ہے وہ تے بیاہ شردا بندہ کسے دے گھر، وہ دی نسل تے ٹری ادھروں۔ تسی اولاد علی تے اپنے آپ کو کہہ سکتے ہو، اولاد پیغمبر تے نہ آکھیا کرو۔ پھر تسی اولاد علی ہو، علی دی تسی اولاد ہو، علی دے بیٹے دے بیٹے دے بیٹے دے بیٹے ہو۔ نبی پاک دا تے بیٹا ہی بچپن چ فوت ہو گئے تے بھریا دربار دے وچ پیا بکواس کرے۔ کہنے لگا تسی نبی دی اولاد نہ آکھیا کرو، نعوذ باللہ۔ کہنے لگا اپنے آپ نو علی دی اولاد ٹھیک ہو تسی، لیکن تو نبی نو پیو کیوں آکھے؟ انہاں بیٹی بیاہ چھڑی، وہ چلے گئی ابو طالب دے گھر، حضرت علی دی اولاد تسی ٹھیک ہو، نبی دے بیٹے بچپن چ فوت ہو گئے، تسی نبی دی اولاد چ کیویں پیندے ہو؟ میرے امام فرماندے نے قرآن دے مطابق پینے ہاں۔ اوئے ہوئے صدقے جاواں، ایتھے مکانا پیا، مولا تانوں آباد رکھے۔ کہنے لگا جی قرآن دے مطابق۔ فرمایا قرآن ساڈے مطابق کی سنیا جی؟ قرآن ساڈے مطابق تے اسی قرآن دے مطابق۔ آنج دربار سی، کہنے لگا دسو تو صحیح وہ کیویں؟ امام نے فرمایا جتوں قرآن پڑھاں گا جے تینوں اتھوں نہ پتہ لگے تو کوئی حافظ سد لے تاکہ وہ نال نال تائید کرتا جائے۔ کہنے لگا تسی پڑھو میرے علم چھے۔ امام نے فرمایا اے سورہ انعام چ اللہ فرماندا ہے وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَا إِبْرَاهِيمَ عَلَىٰ قَوْمِهِ وَنَرْفَعُ دَرَجَاتٍ مَن نَشَاءُ، کہ ابراہیم دے متعلق اللہ نے فرمایا کہ ابراہیم ہماری دلیل میں سے ایک دلیل ہے اور ہم جسے چاہتے ہیں درجے بڑھا دیتے ہیں۔ کہنے لگا جی بالکل ٹھیک ہے، حضرت ابراہیم دا بڑا درجہ ہے۔ فرمایا اللہ فرماندہ بابا حَبْنَ لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ، ہم نے اس کے بیٹوں کو بھی درجے دیے۔ حضرت ابراہیم دا بیٹا اسحاق ہے سی، جی، تو فرمایا کو یعقوب ہے جی، فرمایا قرآن ہے جی، فرمایا کہ اللہ فرماندہ وَمَنْ ذُرِّيَّتِهِ، اگوں دی ذریت فرماندہ جی۔ حضور نے فرمایا ان سندا جائیں داؤد ابراہیم دا پتر ہے جی، و سلیمان داؤد حضرت سلیمان ابراہیم دی نسل جی، و ایوب جی، و یوسف جی، و موسیٰ جی، و ہارون جی۔ فرمایا ٹھیک ہے ٹھیک ہے۔ فرمایا اگو اللہ فرماندا ہے و زکریا، اے بھی ابراہیم دا بیٹا جی، و یحییٰ، اے بھی ابراہیم دا بیٹا جی، و عیسیٰ، اے بھی ابراہیم دا بیٹا ہے جی۔ حضور نے فرمایا وہ تو پیو ہی کوئی نہیں۔ آباد و شاد رہو۔ فرمایا قرآن کہہ رہا ہے عیسیٰ، کہنے لگا جی، فرمایا اس کا تو باپ بھی کوئی نہیں، فرمایا وہ ابراہیم کا بیٹا بنتا ہے مریم کی وجہ سے، فرماتے ہم محمد کے بیٹے بنتے ہیں فاطمہ زہرا کی وجہ۔ آباد ایک کمالات ملتے ہیں۔ اللہم صلی اللہ محمد و آل محمد۔ توجہ ہے انہاں چ نبیاں دے کمال پائے جاندے۔ رسول اللہ دا ایک فرمان ہے
کہ علی دا منہ ویکھیے وچوں نبیاں دے منہ نہیں نبیاں دیاں سیرتاں نظر آؤں اے او کمال نے 7ویں کمرے چوں حضرت یوسف نس کے بد نیت عورت کو جان چھڑائی کنویں چوں کون سی بی بی حضرت زلیخا بد نیت نبی نہیں سی او دی نیت وچ فرق سی اتھوں نبی دوڑ کے پیر آزاد سن دوڑ کے باہر آ گئے فرماتے نے گواہ رہی پاک گیا سا پاک آیا فرمایا راضی ہاں 7ویں امام تے قید خانے وچ اس دور دی فحشہ عورت ہارون رشید دیاں بدماشاں نے بھیجی تو دے کان چ آکھیا تسو اندر جا کے تو الزام لا دینے نعوذ باللہ من ذالک اسی اس الزام وچ 7ویں امام شیعہ دے نو قتل کران گے تے فکر نہ کریں نسدا نہیں پیروں دے بدے نے ہاتھوں دے بدے نے گلے وچ تاو کے باہروں جندرا لا دیاں گے جدوں بی بی اندر آئی میرے مولا فرماندن میں یوسف نہیں موسیٰ کاظم ہوئے ہوئے سر اٹھاؤ فرماندن وہ یعقوب کا بیٹا تھا یہ محمد کا بیٹا ہے فرمایا دے پیر آزاد سن اس نس کے عصمت تے عزت بچائی فرمایا میں نسنا نہیں ایتھے نیک نہ بناوا میں محمد کا بیٹا ہی نہیں میں تینوں متقیہ نہ بناوا میں امام کیوں ہوں جدو فرعون دیا سپاہیاں دروازہ کھولیا اوتھے امام پہ نماز پڑھتے سن نال بی بی سجدہ ریز سی انہاں آ کے سجدے دے عالم میں 2 ٹھوٹے مارے جدو نہ بولی تو امام نے فرمایا اٹھ جواب دے اٹھ کے کھڑی ہو گئی کہنے لگے تینوں اسی جاننے فراڈ کیتا ہی تینوں ہم تجھے جانتے ہیں تو جو کچھ ہے اب تو ہمارے سامنے نمازی بن گئی ہم تجھے جانتے ہیں پہلا جواب سنو گے تو مجلس دے وچ بی بی کہنے لگی مجھے اللہ کی قسم تم مجھے جانتے تھے اوئے ہوئے تم مجھے جانتے تھے اب تم مجھے نہیں جانتے کہنے لگے ہوں تینوں کی ہویا دوجا جملہ سنو گے کہنے لگی میں تم جیسے نام محرموں سے کبھی بات نہ کرتی اگر حجت حکم نہ کر اگر میرا امام مجھے حکم نہ دیتا اینی تبدیلی ویکھ کے قید کیتا ہارون دے سامنے لیا کے کھڑی کیتی کہنے لگے ایس اے کیتا ہی جنہوں دے الزام لائی وہ تے نمازی تے متقی بن کے نکلی سامنے کھڑا کے ہارون کہنے لگا سچ بتا عورت تیرے سر پہ تلوار ہے تو نے جب گئی تو کیا محسوس کیا انہوں دے جے حق انہوں دے جے قدرت قاہرہ ظالم دے سامنے کھلو کے اس متقیہ بی بی دی آواز آئی مجھے رب کعبہ کی قسم جب میں اندر داخل ہوئی وہ جسے پکار رہا تھا وہ لبیک کہہ رہا تھا مولا تو اپنی آواز اندر رحم فرما وہ قیدی جسے پکار رہا تھا میں نے خود اس کے لبیک کی آوازوں کو سنا پھر میں محسوس کر کے آکھیا خالقہ اگے جنہیں میں نو کھڑ دے رہنے وہ بھی برے جنہیں کول کھڑ دے رہنے وہ بھی برے آج زندگی چ پہلی باری ایڈے چنگے کو آئیاں تینوں ایدی اماں زہرا دا واسطہ ہی میرے گناہ معاف میں نو میرے امام دعا دیتی مصائب شاہ جی دے ذمے میں دل دا درد سنا کے توڑے کو اجازت لینے لگا ایک کوئی جملہ دل دا درد بابا جی پڑھنے لگا اور جڑا خاندان لوکاں دیاں اے ہو جیاں تیاں نو مولا تانوں ہمیشہ جی آباد رکھے میری طرفوں مجلس قبول کر لینا ہے نہیں جڑا خاندان لوکاں دیاں میں پیانا اے ہو جیاں تیاں نو عزت دا لباس دے کے تقوی دے برکے دے کے گھر پہنچاندہ رہا لوکاں دیاں ہی ہو جائیاں نو جڑیاں ایڈی نیک بنا کے گھر پہنچاندے رہے دکھ نہیں لگتا انہاں دیاں تیاں کوئی پہاڑاں چ مر گئی کوئی بازار آئے جنہوں کے مر گئی کوئی دربار آئے جنہوں کے مر گئی آل محمد نو ایک دکھ کھا گیا اس دکھ چی 12واں بھی خون پیار ہوندہ ہے
दसा जी केड़ा शहादत मेरे मौला ने फरमाया सी मेरा विरसा है। मेरा चौथा इमाम नूं वज़ू वास्ते पानी पाते सन ना, मिनहाल आंदा है सईदां दे घरों पानी पे आउंदा सी ते मैं पिछे रुक गया, कपड़े टोंग लै पे छिट्टां पै के मते वज़ू दे काबिल नमाज दे काबिल कपड़े न रहन, कनीज़ अंदरों बरामद हुई। उस आख्या इस पानी नूं नापाक ना समझ, इहदे विच चौथा इमाम रो रहे। आंदा मैं इजाजत लैके अंदर गया तो मैं अखां नाल वेख्या चौथा इमाम हथ ते पानी पाते ने वज़ू वास्ते ते खून डिगदा उदों इंज लप च पानी लैके ना चुल्लू च ते अंज सामने करके फरमाते ने पानी तू वही पानी है जिसको तरसता हुआ मेरा भाई दुनिया से चला, असगर वास्ते तू एक कतरा भी नहीं सरे। ते फरमाते ने अखां चों आंसू डिगते ने, खून भरे ते इमाम रोड छड़ते ने। इमामत की नज़र वो पानी वज़ू के काबिल नहीं रहिंदा। इमामत की नज़र साड़ी नज़र तो बड़ी वड्डी चीज़ सी ना, कई लोटे आंदा मेरे सामने खत्म हो गया तो कोल बह गया बड़ा मोमन सी मिनहार, कहने लगा मौला शहादत ते तुहाडा विरसा है ते तुसी इन्ना रोंदे हो। आंदा खून भरियां निगाहां उठा के मेरे लो चौथा इमाम वेख्या ते मेरे हाथ कंबन लग पे, इतना जलाल सी अखां विच, गरीब तो नहीं सी ना, हुज्जत खुदा सी। आंदा आज मेरे मौला वेख्या तो अखां दे आंसू तो मेरे हाथ कंबन लग पे। मैं क्या मौला मैं कोई गलती की? फरमाते तूने मोमिन हो के मेरे साथ इंसाफ नहीं किया। कहने लगा मौला किवें? रो के फरमाते नो शहादत तो मेरा विरसा है, मेरी बहनों का बाजारों से गुजर, ये भी मेरा विरसा है। ऐ वो दुख है जिहड़ा सईदा नूं खा गया। बाबुल हवाइज हस्तियां गुजरियां ने, हज़रत मूसा काज़िम, हज़रत अली असगर, हज़रत अब्बास। बोलो शिया बैठे हो, मैं सोचना कि बाबुल हवाइज का जिक्र हजूर ने करना है, सैयद ज़रगाम शाह साहब ने। एक बाबुल हवाइज का एक जुमला मैं पढ़ दिया, किहड़े दा पढ़ा? अली असगर अलैहिस्सलाम भी बाबुल हवाइज ने, हज़रत अब्बास भी बाबुल हवाइज जी। जनाब गाजी का पढ़ दिया नौजवान, ठीक पढ़ दे। हज़रत अब्बास अलैहिस्सलाम जो जीन छड़ी है, तो जो जुमले पढ़ने मेरे नौजवान ने आख्या मौला तेरी जवानी सलामत रखे। मौला तुरे ने, घोड़ा कढ़िया ने, घोड़े तो बैठे ने, बड़ी बड़ी दूर मौला ने जाकर लाशा लिया, घोड़े तो बैठे ने तो घोड़े नूं एड़ लाई ने, घोड़ा कुछ अरसा टुरिया है तो फिर खलो गया। हज़रत अब्बास की आवाज़ आ चुकी सी, या मौलाई व या सैयदी, ए मेरे सरदार तो मेरे मौला पहुँच जा, मेरे को जीन छुट गई। हज़रत इमाम हुसैन जिमें पे जाते सन, तुसीं ज़हन च रख लो। एक जगह घोड़ा जाकर रुकया, पहले जुमले तो मजलिस हो जाए, घोड़ा रुकया, मेरे मौला ने रुके घोड़े दे। ये आदत होंदी हर सवार की कि उन्होंने एड़ लाता है, एड़ लाई तो ना टुरिया। दूजा काम होंदा है उसकी गर्दन ते हथ पे, गर्दन ते हथ फेरिया, थप्पा दिता, जदों ना टुरिया। यह जानवर बड़ा सियाना होंदा है, इस अपनियां अगलियां लत्तां ते 2 बारी अपना मुँह मारिया। जदों 2 बारी अंज मुँह मारिया ना अपनी लत्तां ते, मैं जिवें पढ़िया ज़हरा ते चंद ने अंज वेख्या ते हज़रत अब्बास का एक बास नज़र, फिर घोड़े तो सवार नहीं रह सके। आबाद इत्थे मैं एक जुमला लाना, एक्सीडेंट चो भरा की घड़ी लभ जाए तो उत्ते एक कतरा खून का लगा हो, बंदे हाथ च घड़ी फड़ के रोंदे ने तो चुप नहीं करते। सारा जहान आखे ना चुप हो जा, वो आंदा मेरे भरा की घड़ी लभी है तो उत्ते खून लगा, खोरे वह की हाल है? भरा की घड़ी तो एक कतरा खून लगा हो तो भरा चुप नहीं करता। या हुसैन तेरे हौसले तो सदके सज्जा बाजू सीने नाल ला, हाय हाय सदके जा। आखिरी जुमला है, तुरते जाते हैं तो फरमाते ने मैनू आवाज़ दे, मेरी कमर टुट गई है। हज़रत इमाम हुसैन किबला कदी तुहानू एक दुआ कर लवां जी नौजवानों, एक बार या अमीन करना, खोरे केड़े बेगुनाह बच्चे दी भी कबूल हो जाए। या अल्लाह मैं बाबुल हवाइज का मुसाहिब पढ़न लगा, तेनू अली असगर दे आखिरी साह का वास्ता, तेनू बीबी सकीना दी आखिरी हिचकी का वास्ता, एक वास्ता बड़ा जरूर, तेनू बीबी ज़ैनब दे बह के टुरन का वास्ता। एक बारी इन्हां मोमना नू वो जगह विखा जिथों भरा दे टुकड़े चुकदे रहे। एक बाजू सीने नाल सी, दूजा किधरों होर जा लभा जिहड़े सवार बैठे हो, दूसरा बाजू भी सीने नाल ला के जो अपने ना हज़रत इमाम हुसैन हज़रत अब्बास कोल जिहड़ा दर्द इस खानदान नू खा गया वो दर्द पिया पढ़ना। जो करीब अपने ने हज़रत अब्बास ने महसूस किया कि मेरे कोल कोई आ रहा है, महसूस किया, हालत की है पढ़न के काबिल नहीं,
حالت دووے بازو کوئی گرز دا وار ہے جیڑے پہلے گرز دا وار ہے اس اکھ چ خون جمے دوسری اکھ وچ تیر ہے تے اجے وچ اوکھو لوگ اندر سخت مصائب پڑھنا پڑتا ہے میں کی بنا ہے تو اگلا کوئی گل نہیں سی رہ گئی ایک اکھ وچ سر دا خون ہے تے اکھ بند ہے دوسرے اکھ وچ تیر ہے تے اجے وچ ہے جے تسی محسوس کر جو تے گل کافی ہے نہ میرے مولا تیر کر سکتے اوئے ہوئے نہ اکھ دا خون صاف کر سکتے ہیں کیوں او یار بولو میں بھی رونا بولو کیوں بازو نال کوئی نہیں نہ تیر کر سکتے نہ اکھ دا خون صاف کر سکتے جدو زہرا دے چاند نے بازو سینے نال لا کے بڑا حوصلہ بھائی سینے نال بازو لا کے قریب گئے نے حضرت عباس نے قبلہ محسوس کیتا کہ کوئی ریت پہ سرک دیئے تے کوئی میرے قریب آ رہا ہے میں میرے مولا عباس دی مظلومی آکھا غربت آکھا مصیبت آکھا جگر ٹکڑے ہوندہ اس جملے تے جدن پڑھے سی میں آرام نال سو نہیں سکیا حضرت عباس نے ایک جملہ مظلومانہ آکھا جدو ریت سرگی ہے تے صاحب لگا نا کوئی آ رہا ہے اکھاں بند سن حضرت عباس فرماندن جے کوئی سر کٹن لگا تو ذرا ٹھہر جاؤ میں اکبر دے بابے نو ساتھ بیٹھا میں زہرا دے لال نو ساتھ بیٹھا میرے مولا آ رہے نے ذرا میں نو موقع دے اے ظالمو آجے کوئی اگر کوئی سر نہ کٹے کوئی زہرا دے لال نے دووے باجو سائیڈ تے رکھے ایتھوں ہاتھ پایا چک کے سینے نال لایا تے فرماندے نے عباس میں حسین کوئی بیگانہ نہیں میرا سونا میں حسین ایک واری میرے لو ویکھ میں کیویں دا ہو گیا یہ جملہ سن لے جے ایک واری میرے ولو ویکھ میں کیویں دا ہو گیا حضرت عباس فرماندے نے میرا اپنا دل کرتا ہے میں ویکھاں جنہاں دا کوئی نہ روے انہاں بندیاں دے چہرے کیویں دے ہو جاندے میں نہ تیر کر سکنا نہ اکھ چو خون صاف کر سکنا ایک کام تے کرو نا میرے مولا شبیر نے پردیس اچ بہ کے ویر دی اکھ دا خون صاف کیتا جڑی اکھ کھلی اتھوں آنسو نکلے آنسو والی جگہ چم کے حسین فرماندے تینوں کدی روندا نہ ویکھا ہوئے ہوئے صدقے جاواں تینوں کدی روندا نہ ویکھاں میرے نال کوئی گل نہ میرا ویرا میرے نال کوئی گل کر آواز ہوندی ہے مینوں 10 بازواں دا درد بہت ہے گرز دا درد بہت ہے اکھ دی تیر دا درد بہت ہے پہلوਆਂ دے نیزے دا درد بہت ہے ایتھے آخری گل کیتی نے فرماندے نے مینوں سارے درد بھول گئے نے ایک درد میری جان پیا لیندا فرماندے نے عباس او سنا بازواں تو زیادہ فرمایا زیادہ گرز تو زیادہ فرماندے نے زیادہ تیر تو زیادہ فرمایا ہر شے بھول گئی ایک کو درد ہے میری جان نکل چلی فرماندے نے او درد سنا فرماندے نے مینوں پچھو ٹیک لا کے ذرا اتھاں چکو زہرا دے لال نے پچھے بہ کے ویر نو پردیس وچ بہ کے ذرا بلند کیتا جدو حضرت امام حسین دے ایتھے حضرت عباس آئے دے اوتھے خیمیاں تے نظر پئی ہے جے کسے گل سن نہیں فرماندے نے ہن مینوں دسو کی پوچھ دے سو فرمایا کیڑا درد ہے تیرا جان پہ لیندا ہے فرماندے نے ہن دسو میں دنیا پہ چھڈنا تے میرے تو بعد فرمایا تو ہی ٹر جا تیرے تو بعد میں تیرے پیچھے آ رہا ہوں تو انتظار کر نانا میرا تے بابا میرا ساڈا کوثر تے انتظار پہ کر دین خدا دی قسم او اک پھر بند ہو گئی تے رو کے عباس فرماندے نے اکو گل دسو جدوں میں ٹر گیا بی بی زینب کدھر جائے شبیر منہ چوم کے فرماندے تو شہادت دے زینب جانے سجاد جانے بازار جانے دربار حضرات ایک اعلان سماعت فرما لیں 3 شعبان کو اسی امام بارگاہ میں